کو تے نال اے آخری مکان بھی 2 منزلہ ایک بنایا تے اے آکھا اے سارے جتنے مکان ہیں اے تھوڑے ہیں، لیکن ایک وڈے عالم کو ایک مکان دے اندر رہایا بھئی تو اپنے نسلاں کو نصیحت کرے ویندا، اگر تیرے زمانے یا تیرے نسلاں دے زمانے دے اندر آخری نبی آ ونجے او کو میرا ایک خط بھی دے میں آخری نبی کو تے او کو اے مکان جڈانو آوے مدینے دے اندر اے حوالے بھی اون دے کر دے میں جو اے تبا دی طرف تو کو تحفہ اے مکان تے میں تبا بادشاہ تھوڑے تے ایمان گھننا نا۔ لہذا روایتاں دے اندر آندے جہرے ٹائم حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر غیب کول نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف گھنن، او بھی بالکل بے فکرن جو انہاں دے کول اے خط بھی موجود ہے تے انہاں دے کول اے پرانی نسلاں در نسلاں چل دی خاندانی پیشن گوئی تے وصیت بھی موجود ہے جڑے پیو مرد اپنے کرندے گن اولاد کو نبی پاک صلی اللہ علیہ وسلم کو خط دیتا نے آکھے یا رسول اللہ